گزران گے اسی تے ہوئی صدا دیاں گے لوگوں عظمت آلے نبی بھول نہ جانا مجمع دیکھو کتنا بیٹھا ہے ہر بندے کی آواز ہونی چاہیے کوئی بھی زبان خاموش نہیں رہنی چاہیے ذکر اللہ بار دائے اس واسطے کوئی بھی زبان رکنے نہیں چاہیے بابا سے بلند سینے کا زور لا کے پڑھ لو عظمت بولنا عظمت اللہ نبی بولنا اج من ایتھے من دنیا دے وچ من اج ساواں دے وچ سا موجود نے اج علی من اج حسن من حسین من نبی نو من انہاں دی محبت قبر وچ کام آئے گی کل نو تو منے گا انہاں نے نہیں مننا ویلا اج لے اج من انہاں دی محبت تے سر نو جھکا دے قبر دے اندر فرشتے بھی حیا کرن گے جنت تیرے بوئے تے جنت تیری دہلیز بن جائے گی اس واسطے زبان نو کھولنا ہے زبان نو روکنا نہیں جڑا محبت علی دے وچ بیٹھا ہے صرف او بولے گا دوجا بندہ نہیں عظمت علی نبی عظمت علی نبی بولنا یہ میں نہیں پیاندا اللہ دے نبی نے فرمایا او لوگو میرا کلمہ پڑھنے والے ہو میرے نال محبت کرنے والے ہو میرے نام تو جانا قربان کرنے والے ہو میں تواڈے کولوں کچھ نہیں منگدا کوئی صرف چیز دا تقاضا ہے حضور او کی ہے فرمایا علی نال پیار کریا جو فاطمہ دی نوکری کریا جو حسن نال پیار کریا جو حسین نال پیار کریا جو اے ہوئی کہنا اس تو علاوہ اور کچھ نہیں عظمت بولنا جانا بولنا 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 جانا عظمت خارجی نو دعوت نہیں صرف حضور دے غلام نو دعوت ہے میں چہرہ ویکھدا پیا اج ویلا ہے جمعۃ الوداع دا موقع ہے اے کرامن کاتبین سجے کھبے بیٹھے فرشتے تیری گل پہ لکھ دے نے نقل و حرکت دے اوپر غور کیتا جا رہا ہے اج ویلا ہے مولا علی دی بارگاہ دے اندر اپنی حاضری پیش کروا کے اپنے مقدر نو چمکا لے ہو سکتا ہے حاضری قبر دے اندر کام آ جاوے تیری نجات کا ذریعہ بن جاوے اس واسطے زبان نو روکنا نہیں عظمت عظمت علی نبی بولنا بولنا جانا فرمایا نا اوے لوگوں نا اوے کلمہ پڑھنے والے نا اوے میرے نال پیار کرنے والے نا عظمت آل نبی عظمت دیکھنا غیر کی باتوں میں نہ آنا ساڈا عقیدہ پوچھو ساڈا عقیدہ کیے اہل سنت عقیدہ کیے اہل
سنت ہے کیتا اے جدوں موت دا ویلا آوے جدوں موت دا وقت آوے جدوں الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وسندنا وطبيبنا وطبيب قلوبنا آلنا مولانا ومولانا وملجانا وماوانا محمد صلى الله عليه وسلم عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم إنما وليكم الله ورسوله والذين آمنوا الذين يقيمون الصلاة ويؤتون الزكاة وهم راكعون يا رسول الله انظر حالنا يا حبيب الله اسمع قالنا إننا في بحر هم مغرق خذ بأيدينا سهل لنا أشقالنا امدادكم نظرا جغم آزادكم در دین و دنیا شادكم یا پیر دستگیر گنج بخش فیض عالم مظہر نور خدا ناک سارا پیر کامل کاملارا رہنما نفس شیطان ہے پناہ دے یا حفیظ الحافظی واسطے پیران شجرہ چشتیہ کے واسطے میر بزم عاشقام شاہ سوار راہ حق واسطے پیر محی الدین در صفا کے واسطے ڈوبا جاتا ہوں خدایا ہاتھ میرا تھام لے واسطے اس پیر کامل رہنما کے واسطے آمنت باللہ صدق اللہ مولانا العظیم وبلغنا رسوله النبی الیمین الکریم ونحن علی لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين أما بعد فقد قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وامرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. کوئی بھی زبان خاموش نہ رہے، محبت دے نال مل کے باواز بلند پڑھ لو الصلاۃ والسلام. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رحمت للعالمین وعلی آلک و اصحابک یا سیدی یا شفیع المذنبین. اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود نبی پاک صاحب الاولاد جناب محمد مصطفیٰ احمد مجتبی علیہ تحیت و ثنا دی پاک بارگاہ عالیہ غلامانہ تحفہ درود و سلام دا نظرانہ ہدیہ عقیدت محبت پیش کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام معزز دوستوں بزرگوں بھائیوں نوجوان ساتھیوں قابل قدر بصد واجب الاحترام ماں اور بہنوں سب نو السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ.
اللہ تعالیٰ دے فضل و کرم دے نال امام الانبیاء تاجدار بطحا صلی اللہ تعالی علیہ وسلم دے توسل دے نال اج دا اے جمعۃ المبارک مرکزی جامعہ مسجد غوثیہ رضویہ مراد کلان دے اندر شروع ہے۔ اللہ تبارک و تعالی دی بارگاہ دے اندر دعا ہے خالق کائنات اپنے حبیب دے صدقے نال سب مسلمانوں نو جمعۃ المبارک دی نماز ادا کرن دی توفیق عطا فرمائے۔ حضرات محترم، اج جمعۃ المبارک تے جو موضوع آپ احباب دے سامنے میں پیش کرنا چاہ رہا ہوں، کیونکہ رمضان المبارک دے اندر کافی ساریاں نسبتاں نے اور کافی سارے معاملات نے جو رمضان المبارک دے مہینے دے اندر جنہ دا ذکر خیر کرنا بے حد ضروری ہے۔ انہاں دے وچوں اج جو موضوع میں منتخب کیتا ہے، امیر المومنین خلیفۃ المسلمین داماد رسول شوہر بطول حضرت سیدی و مرشدی سیدنا علی المرتضیٰ کرم اللہ تعالی وجہہ الکریم، آپ دی شہادت 21 رمضان المبارک نو میں انشاءاللہ العزیز مختصر جے وقت دے اندر آپ دے فضائل اور مناقب اور آخر دے اتے آپ دی شہادت پیش کراں گا۔ اللہ تبارک و تعالی اپنے حبیب دے صدقے نال مینوں حق کہن دی اور آپ احباب نو حق سن کے حق تے عمل دی اللہ تعالی توفیق عطا فرمائے۔ دی وقار قرآن پاک دے وچوں ایک آیا کریمہ میں آپ احباب دے سامنے تلاوت کیتی ہے۔ اللہ تبارک و تعالی اپنے حبیب دے صدقے دے نال سانو صحیح معنیٰ دے اندر صراط مستقیم تے چلن دی توفیق عطا فرمائے۔ اسی بڑے خوش نصیب ہاں کہ جنہاں نو اللہ تبارک و تعالی نے پنج تن پاک دی غلامی نصیب فرمائی۔ سانو اس چیز تے فخر ہے، سانو اس چیز تے ناز ہے، اور انشاءاللہ العزیز آن والیاں نسلاں نو بھی اس گل دے اتے ناز رہے گا کہ اسی ذکر علی کرنے والے ہیں۔ تو بہت ہی ایک اج انج ویسے ہی جمعۃ الوداع رمضان المبارک دا آخری جمعہ، تو اے رمضان المبارک دیاں بابرکت گھڑیاں، اے رحمتاں جویں کہ اج ماشاءاللہ جمعۃ المبارک تے کتنا جمع غفیر ہے، آن تو پہلے ہی ماشاءاللہ اللہ پاک نے رونقاں لائیاں نے۔ تو میں تے آپ احباب دی خدمت دے اندر یہی گزارش کراں گا کہ رمضان تو بعد بھی جمعہ بندے تے فرض ہی ہے، ٹھیک ہے؟ اسے محبت دے نال، اسے ذوق دے نال، اسے شفقت دے نال اس چیز نو ضروری جانتے ہوئے جویں رمضان المبارک دے مہینے دے اندر اسی لوگ نماز نو ضروری جاننے ہاں، تراویحاں نو ضروری جاننے ہاں، صدقہ خیرات نو ضروری جاننے ہاں، تے اپنا اللہ واسطہ دین نو ضروری جاننے ہاں، ایویں ہی غیر رمضان دے اندر بھی لوگاں دیاں ضرورتاں ہوندیاں نے۔ غیر رمضان دے اندر بھی نماز ساڈے تے فرض ہوندی ہے، غیر رمضان دے اندر بھی جمعہ ساڈے واسطے ضروری ہوندا ہے۔ جویں رمضان دے مہینے دے اندر اسی کوشش کر کے کہنے ہیں کہ چلو سر فہرست پہلی صف دے اندر جگہ مل جائے، ایویں غیر رمضان دے اندر بھی یہ چیزاں ساڈے واسطے ضروری نے۔ جس طرح اسی ماہ رمضان المبارک دے بابرکت مہینے دے اندر اللہ تعالیٰ دی عبادت کرنے ہیں، اللہ تبارک و تعالیٰ غیر رمضان دے اندر بھی سانو اسی طرح اپنی عبادت کرن دی اللہ تعالیٰ توفیق عطا فرمائے۔ حضرات محترم، میں پہلے بات عرض کر چکے ہیں کہ ساری خوش نصیبی ہے، ساری خوش قسمتی ہے کہ اللہ تبارک و تعالیٰ نے سانو پنج دن پاک دا ذکر کرن دی توفیق عطا فرمائی ہے، اور اسی یہ نہیں کہہ سکتے کہ کما حق ہو اسی حق بیان کر دیتا اور جیڑی گل ہے ساری دی ساری مکمل بیان کر دیتی۔ اے نفوس قدسیہ، اے پاک لوگ، اے شانہ والے لوگ، اے پاگاں والے لوگ، اے مقدراں والے لوگ جنہاں نو اللہ تبارک و تعالیٰ نے منتخب فرما دیتا، چن لیا، انہاں دی شان یا اللہ جاندا یا اس دا رسول جاندا۔ اساں تو اپنی ڈیوٹی پوری کرنی ہے مختصر جے وقت کے اندر، اور پھر یہ جڑی اساں ڈیوٹی کرنی ہے نا،
اس ڈیوٹی کا سانو صلہ ملتا ہے۔ میں آپ احباب کے سامنے ایک بات پیش کرنا چاہنا کہ اس وقت دے اندر کوئی بھی مایا ناز خطیب ہے، کوئی بھی مایا ناز قوال ہے، کوئی بھی مایا ناز سنگر ہے، کوئی بھی مایا ناز نعت خان ہے، وہ ہسٹری پڑھو تے ویکھو کہ اینو شہرت کتوں ملی، اینو کمال کتوں ملیا۔ میں ایک گل پہلے عرض کر دیتی کہ اج تواڈے جمعۃ الوداع بھی ہے، ذکر علی بھی ہے، جاگنا بھی ہے تے جیوندیاں بھی رہنا۔ میں کافی سارا مواد کٹھا کر کے لیا میں جڑا آپ احباب دے سامنے پیش کرنا ہے، تے آپ احباب دے کولوں داد دی ضرورت ہے، داد ضرور دینی ہے۔ ذکر علی سن کے خوش ہونا یہ مومن دی نشانی ہے۔ ہاں، مومن بن کے بہنا، منہ من بن کے نہیں بہنا۔ سمجھ بات آ گئی ہے نا؟ میں جڑی گل، مومن اور چیز ہے، منہ من اور چیز ہے۔ مومن بن کے بہنا ہے تے جاگدیاں بہنا ہے، زندہ ہونے دا ثبوت دینا ہے۔ جڑی میں بات عرض کراں کیونکہ اج ذکر علی ہے، ایڈی سبحان اللہ دے وچ ذکر علی ساڈے تو نہیں ہوندا۔ ہاں، تساں روزے رکھے نا، مینوں پتا اللہ تعالیٰ تواڈے قبول کرے، ٹھیک ہے، پر اج جنہ میں پڑھنا کم از کم ادھا زور تے میں تواڈا بھی لواواں گا، تو بڑا مسئلہ جہ خراب ہو جاندہ۔ وہ آندے نے جی بس اسی پتہ نہیں اینا کو کیویں مننے ہیں۔ میں کہ تیرے اینا بھی نام مننے چ علی دی شان تے فرق کوئی نہیں پیندا۔ تو اینا بھی نام مننے، توجہ کریا جے میں بات شروع کر دیتی ہے۔ بندے دا معدہ خراب ہوے نا تے غذا ہضم نہیں ہوندی، کہ ہضم ہو جاندی ہے۔ معدہ خراب ہوے تے غذا جڑی ہے نا وہ بندے دی بولیا جے پھر گل چلنی، اگے اونج نہیں چلنی۔ غذا ہضم ادو ہوندی جے معدہ ٹھیک ہوے، معدہ خراب ہوے نا تے غذا ہضم نہیں ہوندی۔ بندے دا خون خراب ہوے تے علی ہضم نہیں ہوندا۔ صرف علی والا بولے، دوجا بندہ نہیں بولے گا۔ جدے سینے دے اندر علی پاک دی محبت ہے، پیار ہے، وہ بندہ سبحان اللہ کہے، دوجا میرے لوٹ کے جا سکتا ہے۔ صرف علی والا بیٹھے گا، علی والا بولے گا، علی والا پڑھے گا، علی والا سنے گا۔ بس اینی محبت چاہیے۔ موٹر سائیکلوں دے پیچھے، گڈیاں دے پیچھے، کاراں دے پیچھے لکھیا ہوندا میں نوکر سے آبادہ۔ میں کیا لکھن نال بندہ نہیں بن جانا جنی دیر تک پریکٹیکل نہ کریے۔ یار اپنا کدھر گیا نے، اینو چپ کراؤ یار، آ جڑا آؤ اتنے ذرا مہربانی کرو، اندے کول بوو، اج یہ تمہیں اٹھنا نہیں دے رہی، تھوڑی جی آواز نو کنٹرول کرو۔ لکھیا پڑھیا ہونا تساں گڈیاں مگر کہ میں نوکر سے آبادہ، بولو تو صحیح ہے۔ موٹر سائیکل مگر بھی لکھیا، گڈیاں مگر بھی لکھیا، ٹرکاں تے بھی لکھیا میں نوکر سے آبادہ۔ میں کہ جے تو نوکر سے آبادہ پھر علی نو مشکل کشا کیوں نہیں منتا؟ جے تو نوکر سے آبادہ ہے کیویں مان لئیے جی؟ اللہ تو علاوہ کوئی مشکل کشا نہیں، اللہ تو علاوہ کوئی حاجت روا نہیں، تو تسی سانو آندے علی نو بھی مشکل کشا منو، داتا صاحب نو بھی مشکل کشا منو، غریب نواز نو بھی مشکل کشا منو۔ وہ پتہ نہیں تساں سنیاں کنے کو مشکل کشا بنائے نے، اسی تو صرف ایکو اللہ نو مشکل کشا مننے ہاں، اللہ نو حاجت روا مننے ہاں، اللہ تو علاوہ اسی کسے نو نہیں منتے۔ تے میں کہا جی اللہ آپ آکھے انہاں نو منو، جے اللہ آپ آکھے انہاں نو منو تے پھر ساڈی سمجھ وچ نہیں آوندا۔ میں آکھا سمجھ وچ آوندا جے محبت رسول رکھ کے قرآن پڑھیے۔ میں آکھا پہلے قرآن چو دلیل ہے، پھر میں تینوں صحابی کو دلیل دواواں گا۔ پہلے اللہ دا قرآن سن، خالق کائنات نے ارشاد فرمایا انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا الذین یقیمون الصلاۃ ویؤتون الزکاۃ وهم راکعون۔ مشکل کشا منیے، مولوی صاحب تمہیں مسئلہ بن جاتا ہے، داتا صاحب نو مشکل کشا منیے تینوں مسئلہ بن جاتا ہے، اسی غریب نواز نو مشکل کشا منیے تینوں مسئلہ بن جاتا ہے۔ اللہ قرآن کی فرمایا انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا
اللہ بھی مشکل کشائے، اللہ بھی مشکل کشائے، قرآن دی آیت نہ ہوئے تاویں ذمہ دارا، اور جیڑا ترجمہ پیش کر رہے ہیں اگر یہ ترجمہ میں ہوئے تاویں ذمہ دارا، جیڑا پارا نمبر دسا اگر اس پارے دے اندر اے آیت نہ ہوئے حضرات محترم تاویں ذمہ دارا، اگر اس دا ترجمہ اس تو خلاف ہوئے میں تاویں ذمہ دارا۔ خالق کائنات نے فرمایا انما ولیکم اللہ، فرمایا اللہ بھی تہاڈا مددگار ہے، رسول رسول بھی تہاڈا مددگار ہے، فرمایا ورسولہ والذین آمنوا الذین، فرمایا جنہیں بھی ایمان والے نے سارے تہاڈے مددگار نے، ویقیمون، اور جڑے نماز پڑھنے والے نے یہ بھی تہاڈے مددگار نے، ویؤتون الزکاۃ، اور جڑے زکات دینے والے نے یہ بھی تہاڈے مددگار نے، وہم راکعون، اور جڑے رکوع کرنے والے نے یہ بھی اللہ نے تہاڈے مددگار بنا چھڈے۔ سارے تہاڈے مددگار نے۔ ہن دسو کہ جدو اللہ کہہ رہا ہے کہ میں بھی مددگار، میرا رسول بھی مددگار، تے اسی تے داتا صاحب نو مددگار مننے تے اللہ دا جنہیں کلمہ پڑھ لیا جڑے مومن ہوگا سارے مددگار۔ پھر اللہ پاک نے کہ ہور ایتھے تک نہیں فرمائے وَيُقِيمُونَ الصَّلَاةَ، جڑے نمازاں پڑھن والے نے یہ بھی تہاڈے مددگار۔ یا اللہ بس فرمایا نہیں، یہ داتا نو نہیں منتے میں سارے منانے، انہاں علی نہیں مننا تو میں انہاں نو ساریاں نو منانا۔ وَيُؤْتُونَ الزَّكَاةَ، زکات دینے والے بھی مددگار۔ یا اللہ بس فرمایا نا اے نہیں ہو سکتا۔ یا اللہ اگے بھی فرمایا وَهُمْ رَاكِعُونَ، جڑے رکوع کرنے والے نے وہ بھی تہاڈے مددگار۔ انہاں سارے نو مننا پائے گا تہاڈے۔ توجہ کریا جی، اللہم صلی علی محمد و آلہ، یہ کی ہے؟ یہ درود ہے، یہ ترجمہ تے کرو۔ یہ ترجمہ یہ ہے کہ یا اللہ رحمت نازل کر محمد اور آل محمد تے۔ یہ منگنا ہے، منگنا تے منگنا دعا نو آندے نے۔ اچھا توجہ میرے وال، میں نماز چے گلانا کہ نہیں آندا؟ بولیا جائے، بولیا جائے مہربانی۔ اللہم صلی علی محمد و آلہ، میں گلانا کہ نہیں آندا؟ تسی یہ گل آندے ہو کہ نہیں آندے؟ تے او مولوی صاحب جنہاں دا کھاتا اتھوں تک ہوئے او بولو تے صحیح یار، تے جنہاں دا تھوڑا جا تھلے ہوئے او جیلم والے، اٹک والے، شیخ پورے والے، مرادیاں والے، سارے پاکستان دے وچ، عراق وچ، ایران وچ، لبنان وچ، شام وچ، دمشق وچ، ہر پاسے کی آندے نے اللہم صلی علی محمد و آلہ، یا اللہ رحمت نازل کر محمد اور آل محمد تے۔ میں کہا یا اللہ ایدی کی وجہ؟ فرمایا مینوں پتہ سی کہیں علی نہیں مننا، میں علی رکھ ہی نماز دے وچ دیتا، بچیا اونی دیر تک نماز ہوئے گی نہیں جنی دیر تک نماز علی نو یاد نہیں کرے گا۔ باہر نکل کے آندا نہیں وہ کر کچھ نہیں سکتے، ویچو نالی رحمتاں پیا منگنا ہے۔ میں کہ اللہ پاک نے راکھی بیچ دیتا ذکر، تو باہر جائے مرضی گلاں پیا کر، اینج نہیں تے اینجے، اینج نہیں تے اینجے۔ اللہ نے فرمایا نماز ایک طریقے کے پیچھے ہون لگا، علی نماز دے وچ، نماز دے وچ رکھ دیتا، کیڑے پاسوں میں نکلے گا؟ راہ تیرے لیے میں چھڑیے کوئی نہیں، علی دی محبت تو بغیر تیرا ایمان ہی مکمل۔ اے محبت تیرے واسطے، تیرے ایمان دے واسطے بے حد ضروری ہے۔
اپنے سینے نو اور روشن کرو علی پاک دی محبت دینا مجمع بیٹھا سے آبادہ میرے آقا علیہ الصلوۃ والسلام کی شریف فرمان مختصر ایک ایک بار دی وضاحت کرام وقت ختم ہو جائے گا وقت اگے دامن دے اندر وقت دے دامن اندر گنجائش نہیں میرے آقا علیہ الصلوۃ والسلام کی شریف فرمان لجپالا نہیں ایتھے ایک حدیث رہ گئی مشکل کشا تے حدیث ایک رہ گئی ایک قرآن پیش کیتا ہوں حدیث بھی پیش کرنی ہے وہ گل رہ گئی ہے کیونکہ وچ کئی بندے پوائنٹ نوٹ کرنے والے بھی بیٹھے ہوندے نے انہاں بعد چوں کہنا سی جی حدیث نہیں سنائی میں حدیث سنا کے پھر اگے چل رہا میں جڑی بات عرض کیتی ہے بھی لکھیا ہے کہ میں نوکر صحابہ دا تے بھی نوکر تے پھر کوئی بندا نہ جیڑا انہاں والا عقیدہ بھی مننے تے جیڑا عقیدہ نہ مننے وہ نوکر ہو سکدا ہن بندہ چودھری نے رکھیا ہوئے سیپی چودھری دی مننے کوئی نہ تے باہر بندے نو آکھے جی چودھری صاحب سے میں نوکر ہاں وہ آکھے گا چنگا نوکر ہے تو منی تے تو کدی چودھری دی ہے نہیں بنیا تو نوکر پھرنا پتہ لگا نوکر وہی ہوئے گا جڑا مالک دی منے گا تے جے مالک دی منے نہ تے مالک نو جے نوکر دی لوڑ نہیں میں نوکر سے آبادہ اے دے اوتے میں ایک حدیث پاک پیش کرنا چاہنا کہ صحابہ دا عقیدہ کی یہ کہ علی مشکل کشا ہے کہ نہیں ہے صحابہ دا عقیدہ تے صحابہ دے وچوں بھی صحابی ہو خلیفۃ المسلمین امیر المومنین خلیفہ دوم حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ آج کسی نو کو ٹینشن نہیں بنے تے میرے خیال دے نال تے نہ بنے خلافت راشدہ دے وچ بھی اشرا مبشرہ دے وچ بھی جناب حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ حضرت سعید بن مسیب رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں کہ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا کی فرمایا آپ فرماتے ہیں قال عمر بن الخطاب وتعبد باللہ من مودلۃ لیس لها ابو الحسن یعنی علی آپ فرماتے ہیں میں اس مشکل تو پناہ منگنا ہوں جس مشکل دے سامنے علی نہ ہوئے مشکل نہ آوے جس مشکل نو حل کرن واسطے علی موجود نہ ہو میں کیا نوکر صحابہ دا کہن نال بندہ نوکر صحابہ دا نہیں بندا نوکر او بنے گا جب عمر فاروق والا عقیدہ ہوے گا تے حضرت عمر دا عقیدہ کی ہے آپ دا عقیدہ ہے میرا علی مشکل کشا عقیدہ میرا علی مشکل کشا ہے میرا علی حاجت روا ہے اگلے مقام دے اوتے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ کی دعا منگدے نے آپ کی فرماندے نے لولا علی لہلک عمر فرمایا اگر علی نہ ہوندا عمر ہلاک ہو جاندا اگر علی نہ ہوندا عمر ہلاک ہو جانا پتہ لگا سنے یا علی یا علی یا علی نہیں آدھے اے عقیدہ ہے جڑا ابو بکر صدیق دا عقیدہ ہے اے عقیدہ ہے جڑا عمر فاروق دا عقیدہ ہے پتہ لگا نوکر صحابہ دا اور کوئی نہیں صحابہ دا نوکر بھی سنی ہے علی دا نوکر بھی سنی ہے حسن حسین دے نوکر بھی سنی نے پنج تن پاک دے نوکر بھی سنی نے وہ 12 دے نوکر بھی سنی نے 14 دے نوکر اسی 12 دے بھی منن والے اسی 5 دے بھی منن والے اسی 14 دے بھی منن والے اسی سارے دے نوکر اور تے پھر نوکر دا کام کی ہوندا ہے نوکری پیش کرنا ایک پنجابی دا محاورہ نا نوکر کی تے نخرا پھر جدو اسی ہے جو نوکر تے پھر نوکر دا کام ہے نبوت تے بیٹھ کے صداواں لانیاں انہیں دے اندر اس بات دے اندر انہاں دی شان کو ود نہیں جانی ہاں ذکر کرن نال سانو خیر ضرور پہ جائے گی سانو خیر ضرور پہ جائے گی اور انشاءاللہ العزیز ساڈا عقیدہ ہے ساڈا وجدان ہے محبت ہے کہ ہور کوئی شاید کام آئی نہ آئی اہل بیت دی غلامی ضرور کام آئی پانچ طرح پاک دی محبت بندے دے ضرور کام آئے میں نے ایک دو بات گلاں نے انہاں دی نہ فرمائش ہوئی میں وہ پوریاں کرن دی کوشش کراں اسی
ساڈا کام ہے کہ اسی ہوکا دینا اساں صدا دینی ہے اور ساڈی صدا بھی انشاءاللہ تعالی اللہ دے قرآن دے مطابق اور مدینے والے دے فرمان دے مطابق ہوئی اسی انہاں ہی مندے ہیں جنہیں اللہ نے انہاں نو شان دیتے ساڈے منن نہ منن نال انہاں دی شان دے فرق نہیں پا جاندا جنہاں دی شان اللہ نے بلند کیتی ہوگی اسی تے اے کہاں گے تھاں تھاں دے ہوتے اور گلی گلی کونچے کونچے دے ہوتے ہر جگہ دے ہوتے جتھوں ہی اسی گزراں گے اسی تے ہوئی صدا دیاں گے لوگوں عظمت آلے نبی بھول نہ جانا مجمع دیکھو کتنا بیٹھا ہے ہر بندے دی آواز ہونی چاہیے کوئی بھی زبان خاموش نہیں رہنی چاہیے ذکر اللہ بیٹھا ہے اس واسطے کوئی بھی زبان رکنے نہیں چاہیے بابا دے بلند سینے کا زور لا کے پڑھ لو عظمت بولنا عظمت آل نبی بولنا من ایتھے من دنیا دے وچ من اج ساواں دے وچ سا موجود نے اج علی من اج حسن من حسین من نبی نو من انہاں دی محبت قبر وچ کام آئے گی کل نو تو منے گا انہاں نے نہیں مننا ویلا اج لے اج من انہاں دی محبت تے سر نو جھکا دے قبر دے اندر فرشتے بھی حیا کرن گے جنت تیرے بوئے تے جنت تیری دہلیز بن جائے گی اس واسطے زبان نو کھولنا ہے زبان نو روکنا نہیں جڑا محبت علی دے وچ بیٹھا ہے صرف او بولے گا دوجا بندہ نہیں عظمت آل نبی عظمت آل نبی بولنا یہ میں نہیں پیاندا اللہ دے نبی نے فرمایا او لوگو میرا کلمہ پڑھنے والے ہو میرے نال محبت کرنے والے ہو میرے نام تو جانا قربان کرنے والے ہو میں تواڈے کولوں کچھ نہیں منگدا کوئی صرف چیز دا تقاضا ہے حضور او کی فرمایا علی نال پیار کریا جو فاطمہ دی نوکری کریا جو حسن نال پیار کریا جو حسین نال پیار کریا جو اے ہوئی کہنا اس تو علاوہ اور کچھ نہیں عظمت بولنا جانا بولنا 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 جانا عظمت خارجی نو دعوت نہیں صرف حضور دے غلام نو دعوت ہے میں چہرہ ویکھدا پیا اج ویلا ہے جمعۃ الوداع دا موقع ہے اے کرامن کاتبین سجے کھبے بیٹھے فرشتے تیری گل پہ لکھدے نے نقل و حرکت دے اوپر غور کیتا جا رہا ہے اج ویلا ہے مولا علی دی بارگاہ دے اندر اپنی حاضری پیش کروا کے اپنے مقدر نو چمکا لے ہو سکتا ہے اے حاضری قبر دے اندر کام آ جاوے تیری نجات دا ذریعہ بن جاوے اس واسطے زبان نو روکنا نہیں عظمت عظمت آل نبی بولنا بولنا جانا فرمایا نا اوے لوگوں نا اوے کلمہ پڑھنے والے نا اوے میرے نال پیار کرنے والے نا عظمت آل نبی عظمت
دیکھنا غیر کی باتوں میں نہ آنا ساڈا عقیدہ پوچھو ساڈا عقیدہ کیے اہل سنت دا عقیدہ کیے اہل سنت دا عقیدہ یہ جدوں موت دا ویلا آوے جدوں موت دا وقت آوے جدوں ساڈا قریب المرگ اسی موت دے نزدیک پہنچ جائیے موت دا فرشتہ آ جاوے عقیدہ اہل سنت پیش پیا کردا اہل سنت دا عقیدہ یہ جب فرشتہ اجل سنی کا تعارف مانگے جدو آ کے پوچھے ملک الموت تو کون ہے ملک الموت آ کے پوچھے تو کون ہے کون ہے کون ہے تیرے کول بھی آئے گا میرے کول بھی آئے گا ہر بندے کول زید کول بھی آئے گا بکر کول بھی آئے گا ملک الموت آ کے پوچھے گا تو کون ہے اگو جواب کیے ساڈا عقیدہ ہے کول بہن والے ہو فرشتے نو اے دسیا جے اے کوئی ہور نہیں بلکہ یہ گدا ہے در زہرا ہے بتانا یہ گدا ہے در زہرا ہے بتانا لوگوں یہ گدا ہے در زہرا اور تعارف کوئی نہیں صرف کوئی تعارف ہے اے گدا زہرا دے دردا منگن والا ہے علی دے دردا منگن والا ہے حسن دے دردا منگن والا ہے حسین دے دردا منگن والا ہے اے پنج تن پاک دے گھرانے دا نوکر اے خادم ہے انہاں دے قدم لگن مٹی چک کے سرما بنان والا ہے اے انہاں دیاں دعاواں دا طلبکار اے گدا ہے در زہرا ہے بتانا نوکری پیش کرو نوکری پیش کرو جڑا نوکر ہے وہ بولے چودھری بے شک نہ بولے جڑا اہل بیت دا نوکر ہے وہ زبان نو کھولے جڑا سمجھدا میں چودھری ہاں میں ہاتھ جوڑ کے عرض کرنا تو نہیں بولنا جڑا سمجھدا میں زہرا دا نوکر میں علی دا نوکر وہ بولے یہ گدا ہے در زہرا یہ گدا ہے در زہرا صحابہ دا مجمع بیٹھا ہے میرے آقا ممبر دے بیٹھے نے ممبر دے اتے بیٹھے ہیں میرے تے تیرے لجپال آقا نے فرمایا اے میرے غلاموں میرا کلمہ پڑھنے والے ہو حضور حکم ہوئے فرمایا قیامت دا دن ہوئے گا نفسی نفسی نفسا نفسی دا عالم ہوئے گا ماں بیٹے نو نہیں پہچانے گی بیٹا ماں نو نہیں پہچانے گا برا نو نہیں سیانے گا حضرات جی وقار لجپال آقا نے فرمایا اے میرے غلاموں اللہ تبارک و تعالی قیامت والے دن مینوں ایک جھنڈا عطا فرمائے گا قیامت والے دن ایک اللہ مینوں چنڈا دے گا سونیا او چنڈا جڑا ہوے گا او کی کم کرے گا میرے آقا نے فرمایا جڑا میرے چنڈے تھلے آ جاوے گا میں اودی شفاعت کراں گا مجمع بیٹھا ہے صحابہ سامنے بیٹھے نے لجپال آقا نے فرمایا ایک صحابی اٹھ کے کھڑے ہو گئے عرض کرتے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فدا کا بھی وہمی سونیا ودوہا دے چہرے والیا تے دسو او چنڈا جڑا ہوے گا او دا کلر کی ہوے گا لجپال آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا او سبز رنگ دا چنڈا ہوے گا ایک اور غلام اٹھ کے کھڑے ہو گئے عرض کردے نے مدینے دے لاڑیا اے تے پتہ لگ گیا چنڈا ہوے گا اے بھی پتہ لگ گیا او دا رنگ اے ہوے گا ہن اے تے دسو او دا نام کی ہوے گا اے بھی تو دسو نا او دا نام کی ہوئے گا میرے آقا نے فرمایا لواء الحمد اے مدینے والے دے جھنڈے دا نام ہوئے گا لواء الحمد میرے آقا نے فرمایا لواء الحمد ہوئے گا جھنڈے دا نام ماشاءاللہ سبحان اللہ سونیا پتہ لگ گیا ایک غلام اور کھڑا ہے عرض کیتے یا رسول اللہ یہ تے فرماؤ چنڈا بھی پتہ لگ گیا رنگ دا بھی پتہ لگ گیا نام دا بھی پتہ لگ گیا سونے آدم علیہ السلام تو لگ کے عیسیٰ روح اللہ تک سارے نبی بھی ہونے نے تو انہاں دی امتاں بھی ہونیاں نے تے چنڈے نبیاں کول بھی ہونے نے تے جے کسے ہور سبز رنگ دا پھڑیا ہویا تے پھر
جے کسی اور دے ہاتھ بھی سبز رنگ دا جھنڈا آیا تو لاج پالنا پھر آپ کی کریں گے؟ میرے آقا نے فرمایا جھنڈے دے اوتے میرا نام لکھیا ہوئے گا لا الہ الا اللہ محمد رسول اللہ، اے او دے تے لکھیا ہوئے گا یا رسول اللہ، پھر تے بڑی بات ہے سیان کے تھلے آ جائیں گے۔ میرے آقا آخری بات، میں لمبی بات نہیں کردا، یا رسول اللہ اے تے لگ گیا پتہ، ہن اے دسو وہ جھنڈا کڈا سارا ہوئے گا؟ میٹر دا، 2 میٹراں دا، 3 میٹراں دا، 5 میٹراں دا، وہ کڈا لمبا چوڑا ہونا ہے؟ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا واہ میٹر 2 میٹر دی گل نہیں، فرمایا مشرق تو شروع ہوئے گا مغرب تک جائے گا، مشرق سے شروع ہو کے مغرب تک جائے گا، شمال تو جنوب تک جائے گا، بڑا لمبا چوڑا ہوئے گا جھنڈا۔ مدینے دے لاڑیا ایک اور آسانی کر دیو، فرمایا پوچھ لو اسی آئی آسانیاں واسطے ہیں، پوچھو یا رسول اللہ یہ تو دسو، سارا پتہ لگ گیا، باقی لج پالا اینا کو فرما دیو وہ جھنڈا قیامت والے دن کدے ہاتھ چ ہوئے گا؟ کدے وہ جھنڈا کدے ہاتھ دے وچ ہوئے گا؟ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایتھے تھوڑے ذرا گل دا مزہ لیا جے، مزہ لجپال آقا نے فرمایا وہ جھنڈا اودے ہاتھ چ ہوئے گا قیامت والے دن جدے ہاتھ چ جھنڈا بدر وچ سی، بدر جدے ہاتھ دے وچ جھنڈا سی، صحابہ ایک دوجے دے منہ تے ویکھیا بھی بدر وچ تے واوی صحابی سن جنہاں دے ہتھاں وچ جھنڈا گیا، لجپالا قطع کلامی معاف، گستاخی معاف، بے ادبی معاف، سونیا اوتھے جدے ہاتھ وچ بھی جھنڈا جاندا سی وہی شہید ہو جاندا سی، جدے ہاتھ وچ بھی جھنڈا جاندا سی وہی شہید ہو جاندا سی۔ مدینے دے لاڑیا ہن کی پتہ لگے گا کدے ہاتھ وچ؟ میرے آقا نے فرمایا اچھا اے گل او دے ہاتھ وچ ہوئے گا جدے ہاتھ وچ خندق وچ جھنڈا سی، سونے اتنے بھی جدے جدے ہاتھ چ گیا شہید ہو گئے۔ فرمایا اچھا احد جدے ہاتھ جدے ہاتھ احد جھنڈا سی نا، قیامت والے دن بھی اودے ہاتھ چ ہوئے گا یا رسول اللہ، اتنے بھی واہ واہ دے ہاتھاں چ سی۔ ہن ایتھے ویکھو نا محبت علی چ میرے آقا صحابہ نو جمع فرما رہے ہیں۔ لجپال آقا علیہ الصلوۃ والسلام دے کول گنا یا رسول اللہ کنفرم فرما دیو، کوئی گل کر دے سونے مہر لا دے کہ قیامت والے دن جھنڈا کدے ہاتھ دے وچ ہوئے گا؟ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا قیامت والے دن لواء الحمد دا جھنڈا او دے ہاتھ وچ ہوئے گا جدے ہاتھ وچ رب نے خیبر دا جھنڈا دتا سی، خیبر دا تھا، خیبر دا جھنڈا جدے ہاتھ دے وچ سی نا، قیامت والے دن لواء الحمد دا جھنڈا بھی اودے ہاتھ دے وچ ہوئے گا۔ تے او جھنڈے دے تھلے پھر جمع کیڑا ہوئے گا؟ جیڑا علی نو منن والا ہوئے گا، جیڑا نام منن والا ہوئے گا اودا اس جھنڈے دے تھلے کوئی کم نہیں۔ میرا وجدان آندا ہے، میری محبت آندی ہے، جس ویلے لجپال آقا علیہ الصلوۃ والسلام نے اے فرمایا ہوئے گا تے ضرور صحابہ نے کیا ہوئے گا، کبھی دیوار ہلتی ہے کبھی در کانپ جاتا ہے، کبھی دیوار ہلتی ہے کبھی در کانپ جاتا ہے، علی کا نام سن کے اب بھی خیبر کانپ جاتا۔ سونے جھنڈا کدے ہاتھ وچ فرمایا اودے ہاتھ دے وچ، جدے ہاتھ وچ اللہ نے خیبر دے وچ جھنڈا دتا سی، جدے ہاتھ دے اندر خیبر وچ جھنڈا سی اودے ہاتھ دے وچ لواء الحمد دا جھنڈا ہوے گا۔ میرے سارے غلام میرے آقا علیہ الصلوۃ والسلام دی خدمت دے اندر بیٹھے پھر او ضرور کہندے ہون گے جویں اسی بیانے اج سونیا تیرے مقدراں تو قربان جاواں، تیریاں عظمتاں تو قربان جاواں، کڈیاں شاناں اللہ تبارک و تعالی نے تانوں عطا فرمائیاں نے، کتنا بلند و بالا مقام اللہ تعالی نے تانوں عطا فرمایا ہے، اور اسی کتنے خوش نصیب ہاں جڑے مولا علی دے منن والے ہاں، جڑے علی پاک دا ذکر کرن والے ہاں، علی دے ذکر دیاں
محفل سجان والے علی دا نام لین والے علی دا ادب کرنے والے علی نو مشکل کشا منن والے علی نو حاجت روا منن والے بلکہ میرا وجدان میری محبت کہندی تسی بھی مل کے کہہ لو اسی سارے ہیں دریا اسی سارے ہیں دریا اسا ہے دری رہنا دم دم ہر ویلے اسا عرض کر دینے سونے لواؤ الحمد دا چنڈا جڑا ایڈا لمبا چوڑا ہوئے گا اے تے ترجمہ اے تے رہنمائی فرما دیو علی ایڈا وڈا چنڈا سام لے گا علی ایڈا وڈا چنڈا بولو تے صحیح علی ایڈا وڈا چنڈا لجپال آقا دے چہرے تے مسکراہٹ آئی میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا قیل یا رسول اللہ وکیف یستطیع علی ان یحمل لواء الحمد فقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم وکیف لا یستطیع ذلك وقد اوتی خصالا شتى صبرا كصبری وحسنا لحسن یوسف وقف لقوت جبریل فرمایا سوال کرنے والے تو سوال کیتا ہے قیامت والے دن علی لواء الحمد دا جھنڈا کیویں سانبے گا اللہ کیوں ایڈا وڈا ہوے گا فرمایا سن میرا علی اس جھنڈے نو ضرور سانبے گا کیونکہ کئی خصائص کئی کمالات میرے علی دے اندر موجود نے علی دا صبر میرے صبر ورگا علی دا حسن حسن یوسف ورگا علی دے وچ پاور جبریل ورگی رب نے رکھی علی دی پاور جڑی ہے اللہ نے جبریل جی عطا فرمائی کیویں نکل جنڈا سنبھالے گا فرمایا سنبھالے گا علی جنڈا قیامت والے دن پتہ چلیا کہ علی پاک دی محبت ضروری ہے جو جنت وچ جانا جنت دے وچ ایویں نہیں جا جانا جے مولا مرتضی دی محبت نہ ہوئی گلاں تے میں جے دو چار اور بھی کرنیاں سن پر ہن ٹائم نہیں ہے ہن پھر شہادت والے پاسے آ جانے کیونکہ ٹائم تے بالکل 10 منٹ رہ گئے رمضان المبارک دا مہینہ 19 رمضان المبارک مولا مرتضی دی عادت اس رمضان دے وچ خلاف عادت کدی افطاری امام حسن مجتبی کدی افطاری امام حسین شہید کربلا کدی اپنے گھر دے اندر رمضان المبارک دا بابرکت مہینہ 19 رمضان المبارک دی رات مولا مرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آسمانہ دے ستارے پہ ویکھدے نے آسمانہ دے ستارے ویکھدے ہیں آپ فرماندے نے اور گل نو نقل کون پیا کردا ہے امام حسن مجتبی مولا مرتضی دے بیٹے آپ اس گل نو نقل پہ کردے نے فرماندے نے بابا نے فرمایا میں رات نو تارے پیا ویکھنا وا تارے ویکھدے ہیں میرے ذہن دے وچ خیال آیا اج دی رات او رات پئی لگدی ہے جس رات دا وعدہ میرے نبی نے فرمایا میں کی ویکھدا آسماناں دے ستارے بڑے گہرے نے اور انج لگدا پیا جویں آسماناں دے ستارے روندے نے پے اج آسماناں دے ستارے خوش نہیں نظر پے اوندے فرماندے نے رات دا ویلا میں آسماناں دے ستارے دیکھ رہا وا چار پائی دے اوتے لیٹے فرماندے نے انج لگدا جویں کسے نے پھڑ کے سلا دیتا جویں ستا میری اکھ لگی امام الانبیاء کریم آقا صلی اللہ تعالی علیہ وسلم خواب دے اندر تشریف لے کے آئے نے آپ نے آ کے مینوں سینے نال لایا سینے نال لا کے فرمایا علی کافی ویلا گزر گیا ہے تیرا انتظار کر دیا اج او ویلا آ گیا ہے میں تیرا انتظار پیا کرنا وا اج انتظار دیا گھڑیاں ختم ہو گئی نے اج دی رات اور رات جس رات میں تیرے
نال وعدہ کیتا سی اج دی رات تیرے تے حملہ کیتا جائے گا اج دی رات تینوں شہید کیتا جائے گا اج دی رات تیرے تے قاتلانہ حملہ ہوئے گا فرماندے نے میں جس ویلے بستر دے تو اٹھیا آپ مصلی دے اوتے بیٹھ گئے نے اجے مسجد دے اندر نہیں گئے آپ دی بیٹی سیدہ ام کلثوم سلام اللہ علیہ عرض کر دیا نے بابا خلاف توقع باتے وے کدی امام حسن مجتبی دے گھر جاندے ہو کدی حسین شہید کربلا دے گھر جاندے ہو کدی سونے چار پائی تے لیٹ جاندے ہو کدی مصلی تے بیٹھ جاندے ہو کدی اللہ اللہ کر دے کدی لیٹ جاندے ہو وجہ کی ہے مایا بیٹی اے جدائیاں دا ویلا آ گیا اے فرات دا ویلا آ گیا اے فرقت دا ویلا آ گیا میرا تواڈے تو جدا ہون دا ٹائم آ گیا اس واسطے حسن دے گھر جانا حسین دے گھر جانا کہ میرے تو بعد کوئی پیار نہیں کرے گا میرے تو بعد کوئی محبت نہیں کرے گا اے جدائیاں دا ویلا آ گیا اس واسطے پیار پیا کرنا وا اس واسطے محبتاں پیا کرنا وا اس واسطے شفقتاں پیا کرنا وا اس واسطے میرا جدائی دا ویلا آ گیا جہاں دا وقت آ گیا حضرات جی وقار تہجد دا ویلا ہویا مولا مرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ جس ویلے اپنے گھر تو باہر نکلے نے آپ دی عادت سی جس ویلے کوفے دی گلی دے وچوں گزرتے سن اچھی آواز دے اندر الصلاۃ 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 دی صداواں دے سن آواز دے سن آواز دینے گزرنا حضرات ذی وقار بڑیاں بڑیاں بتخانے مولا مرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ رستے دے وچ آ گیا تے انہاں نے آ کے اونچی رولا پانا شروع کر دیتا امام حسن پوچھ دے نے امام حسین پوچھ دے نے لج پالا اللہ دے نبی نے فرمایا انا مدینۃ العلم وعلی بابها میں علم دا شہر علی دا دروازہ اے تے دسو لج پالو اج بتخاں تواڈی جان نہیں پیاں چھڑدیاں اج چمٹ کے نال پیاں دردیاں نے وجہ کی اے بول دیاں کی نے کہندیاں کی نے علی مرتضی نے فرمایا بیٹا اے میرے جان دا غم پیاں کردیاں نے اج بتخاں کہہ رہیاں نے علی مسجد وچ نہ جایا جے علی مسجد وچ نہ جایا جے علی مسجد وچ نہ جایا جے پر جیڑی تقدیر او آ کے رہندی ہے اے زمانے مصطفیٰ دے وچوں نکلیا اے گل ہو رہی ہے میں مسجد دے اندر ضرور جانا مولا مرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ جس ویلے مسجد دے اندر آپ تشریف لے کے آئے نے آپ مسجد دے اندر تشریف لے کے آئے نے آپ نے آ کے سنتا ادا کیتیاں اس ویلے مکبر کھڑا ہویا تکبیر پڑھن واسطے آپ مصلی امامت تے تشریف لے کے آئے نے نماز نیت کے قیام دے اندر کھڑے ہوئے نے جس ویلے عبد الرحمن ابن ملجم منبر دے پیچھے لکیا جس ویلے دیکھیا علی نماز دے وچ کھڑے ہو گئے نے علی نماز دے وچ کھڑے ہو گئے نے ظلم دی تلوار اٹھائی آپ دے پیشانی دے اندر لگی چیر دیا ہویا متھے تک تلوار آ گئی جس ویلے مولا مرتضی دے سر دے اندر تلوار لگی آپ نے فرمایا فزت برب الکعبہ فزت برب الکعبہ فزت برب الکعبہ فرمایا علی اپنی مراد نو پہنچ گیا ترجمانی کسی عاشق دی زبان دے اندر کسی نے اپنا قلم چکیا جدو مولا مرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ دے سر دے اندر تلوار لگی عاشق نے ترجمانی کی تھی آجا چمن دے مالیا بوٹے اداس دے آجا چمن دے مالیا بوٹے اداس دے میرا وردانا گج دو پتخاروں دیا سن وہ بھی ہوئی گل کہندیاں ہون گیا آجا چمن دے مالیا بوٹے اداس دے
جس دل دا ٹر گیا تو نال ٹر گئی کوئی بکرا. آپ نے جس ویلے عبد الرحمان ایک ہور سی جنہیں دروازے دے وچ بڑھدیاں آپ تے وار کیتا وہ بھی پھڑیا فرمایا مولا مرتضیٰ نے فرمایا پھڑ لو انہاں وہ نس گیا عبد الرحمان جڑا سی وہ قابو آ گیا پھڑ کے لاندا فرمایا میرے قاتل نو آکھیو کچھ نہ میرے قاتل نو اینو کچھ نہ آکھیا دیکھ حوصلہ ویکھ صبر فرمایا نو کچھ نہ آکھیا مولا علی نو پکڑیا پکڑ کے سر دے اوتے پٹی کیتی آپ نو لے کے آپ دے شہزادے نال نے لے کے کر آپ نو لٹا دیتا مکہ دے دامن دے اندر گنجائش نے لٹایا تے امام حسن مجتبی حسین شہید کربلا شربت لے کے آئے مولا علی دے واسطے. بابا تھوڑا جا تناول فرما لو تھوڑا جا پی لو منہ کیتا قاتل وال فرمایا اینو پیاؤ اینو پلاؤ. انہیں کہا میں تو نہیں پینا ہے. فرمایا ظالمہ جو پی لیں دو تو کل قیامت والے دن ہو سکتا سی تینوں معاف کر دیں دے. انہیں کہا نہیں وچ ہو سکتا زہر پائی ہو سکتا زہر پائی ہوئے میں تے اس تو نہیں پیتا. فرمایا تیرے وقتاں دی بات ہے تو نہیں پیتا. چہرے دے اوتے پریشانی دے آثار مولا مرتضیٰ موت دا خوف نہیں میں اپنے عشق تے بات کر کے تقریر ختم کرن لگا. چہرے دے اوتے پریشانی جس ویلے چہرہ غمگین امام حسن مجتبی اٹھے امام حسین شہید کربلا اٹھے ہاتھ جوڑ کے عرض کردے نے بابا کی گل ایڈا دلیر بابا ایڈا فائز اتنا بہادر بابا فاتح خیبر علی حضرات زیبکار لا سیف علی اللہ ذوالفقار علی. اے بابا تیرا نام سن کے کافر جنب جاندے نے تیرے چہرے تے پریشانی کیوں ہے اے چہرہ غمگین کیوں ہے اے میں کولو بات عرض کر رہا ہاں اے میں اپنے دل دی بات عرض کر رہا اے میرا وجدان ہے میرا عشق آندا. جس ویلے امام حسن نے پوچھا امام حسین نے پوچھا بابا تیرے چہرے تے پریشانی نہیں آئی تو آپ بھوکا رہ کے لوگوں کو کھانا کھلایا وہ آپ روزے رکھ کے لوگوں کے اندر تقسیم کیتا. بابا تیرے جو سخی کوئی نہیں اج تک سب کچھ دیکھ لیا کبھی چہرے تے پریشانی نہیں ہوئی اج کیوں غمگین ہے اج کیوں پریشان ہے تیرے سامنے تیرے پتر کھلوتے نے اے جلدی نوجوانوں دے سردار کھلوتے نے بابا تیرے چہرے تے غم کیوں ہے مولا مرتضیٰ شور خدا رضی اللہ تعالیٰ نے فرمایا میں غمگین اس واسطے ہوں میری رکعت پوری نہیں ہوئی اگر میرا سجدہ پورا ہوتا میں نے غمنا ہوندا میرا سجدہ پورا نہیں ہویا اس واسطے میں غمگین ہوں اس واسطے میں پریشان ہوں. اگر اج سجدہ مکمل ہو جاتا یہ پریشانی نہ رہندی. امام حسین رضی اللہ تعالیٰ عنہ توڑ کے مولا علی نو سینے نال لایا فرمایا بابا کوئی گل نہیں اج اگر تہاڈا سجدہ رہ گیا تیرے پتر دا تیرے نال وعدہ ہو اے جڑا سجدہ کوفہ دی جامع مسجد دے اندر تہاڈا چھٹ گیا ہو تیرا پتر حسین کربلا وچ سجدہ پورا کر دے. تیرا پتر کربلا وچ او سجدہ پورا کر دے گا. اور دس غمگین کس وجہ تو امام حسن مجتبی نے پوچھا بابا ہن تے غم دے اندر کمی آ گئی ہے نا. آپ نے فرمایا جڑی گل امام الانبیاء نے کیتی سی فرمایا 30 سال خلافت دا دور رہے گا اس تو بعد خلافت ختم ہو جاوے گی حکومت آ جاوے گی. اج 6 مہینے گھٹ میں خلافت پوری نہیں ہوئی میرا وقت آ گیا. امام حسن مجتبی نے بابے نو سینے نال لایا فرمایا بابا غم نہ کر جنت ہنیریاں وی چلیاں تیرا پتر برداشت کر کے او 6 مہینے خلافت دی پگ اپنے سر تے رکھے گا. 6 مہینے پورے کر کے اس تو بعد جو ہوا پھر ویکھی دیکھی جائے گی. بابا ساڈے ہوندیاں پریشان نہیں ہونا. ہاں اے بات ضرور تو اللہ دا شیر فاتح خیبر حیدر کرار اسی اس بات بڑے خوش ہیں کہ اللہ تبارک و تعالی نے سانو علی جیسا باپ عطا فرمایا. آپ نے
19 رمضان المبارک آپ تہوار ہویا 21 رمضان المبارک آپ نے جامع شہادت نوش کیتا امام حسن مجتبی امام حسین شہید کربلا حضرت جعفر بن طیار رضی اللہ تعالی عنہ نے آپ نو غسل دیتا اور امام حسن مجتبی نے آپ دا جنازہ پڑھایا اور آپ نو دفن کیتا گیا انا للہ و انا الیہ راجعون اللہ تبارک و تعالی میری اور تہاڈی اس جمعۃ المبارک دی حاضری نو قبول و منظور فرمائے جو کچھ میں بیان کیتا اللہ مینوں تانوں عمل دی توفیق عطا فرمائے علی المرتضی شیر خدا دی پکی سچی محبت نصیب فرمائے آپ دی غلامی عطا فرمائے اللہ تبارک و تعالی ساڈا سب دا آنا بیٹھنا مل اپنا ذکر کرنا سننا سنانا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے میرے تواڈے واسطے ذریعہ نجات بنائے وما توفیق الا باللہ وما علی الا البلاغ ایک اعلان ہے کہ سولر دے واسطے میں پچھلے جمعۃ